جس بندے دا عمل کوئی نہیں زندگی اندر عمل تو دی خالی زندگی ہے، اس بندے دی زندگی دا کوئی فائدہ نہیں۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ اللہ پاک نے قرآن پاک اندر ایسے گل دا تذکرہ کیتا ہے۔ میں بلا تمہید بات دا آغاز کرنا چاہنا، اللہ دے قرآن دے 29 پارے اندر اللہ نے اس گل دا آغاز کیتا۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ کائنات دے لوگوں اللہ پاک نے موت دا تذکرہ کیتا ہے، او دے بعد اللہ نے زندگی دا تذکرہ کیتا ہے۔ اللہ فرماندے نے الذی خلق الموت والحیات لیبلوکم، کائنات دے لوگوں میں سب تو پہلا موت نو پیدا کیتا ہے۔ اللہ جی موت نو پیدا کیوں کیتا ہے؟ فرمایا دنیا کائنات دے اندر زندگی گزارنے والو موت نو یاد رکھ کے زندگی گزاریا کرو، موت نو سامنے رکھ کے اپنے عملان دی فکر کریا کرو۔ کائنات دے لوگوں او رب نہیں ویندا، او جوانی اندر موت دے دیندہ ہے، او رب نہیں ویندا او بچپنے اندر موت دے دیندہ ہے، او رب نہیں ویندا بڑھاپے اندر موت دے دیندہ ہے۔ اور نوجوانوں تھوانو ایک دعوت فکر دینا چاہ رہے آجے، اللہ دی مہلت نو اپنی تیز تراری نہ سمجھیا کر، اللہ پاک دی مہلت نو اپنی شیاری نہ سمجھیا کر، اللہ پاک دی مہلت نو اپنی چلاکی نہ سمجھیا کر۔ اور رب تے مہلتاں دیندا ہے، اور رب تے بار بار بندے نو موقع عطا کردا ہے۔ ہو سکدا ہے اج نہیں تے کل میرے در تے آ جائے، ہو سکدا ہے اج نہیں تے کل آ جائے۔ اور رب اپنی پکڑ تے آنا چاہے نا، اور فرعون جیسے بادشاہاں نو پانی میں غرق کر دیندہ ہے، اور اب اپنی آئی تے آئے نا، اور نمرود جیسے بادشاہانو او دیاں حواریاں کولوں جتیاں مروا دیندہ ہے، اور اب اپنی آئی تے آئے نا، کرون جیسے دولت مند انسانانو اونا دے مال سمیت زمین جدن سا دیندہ ہے۔ میں باغ مختصر کرنا چاہ رہے آجے، کائنات دے لوگوں اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں لیبلوکم ایکم احسن عملا۔ میں ویکھنا چاہنا کیڑا بندہ نیک عمل کر کے آ رہے ہے، کیڑا بندہ چنگے عمل کر کے آ رہے ہے۔ قرآن پاک دا دوسرا مقام اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ کائنات دے لوگوں اللہ نے 4 قسمہ اٹھا کے گل کی تیئے۔ اللہ جی گل کر دینے فرشتے بے ہوش ہو جاندے نے، اللہ جی گل کر دینے فرشتے بے ہوش ہو جاندے نے۔ اللہ جی تسی قسمہ نہ بھی چکو سانو تو اڈی گل تے پھر بھی یقین ہے۔ کائنات دے لوگوں اج تیرے میرے سامنے قرآن پڑھیا جاندہ ہے، اج ہے بھی مسلمان تے مسجد چو دوری ہے، اج کہندہ میں مسلمان لیکن نمازاں تو دوری ہے۔ کائنات دے لوگوں اج کہندہ میں مسلمان لیکن اسلام تو دوری اختیار کردہ چلا جا رہے ہیں۔ اللہ نے 4 قسمہ چوکے آکھیں آئے لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ بے شک میں انسان نو بڑا سونا بنایا ہے، بے شک میں انسان نو بہت ہی خوبصورت بنایا ہے۔ اللہ جیوں کیڑا بندہ جیڑا خوبصورت بن کے روے گا؟ اللہ فرماندے نے الا الذین آمنوا وعملوا الصالحات۔ کائنات دے لوگوں جیڑی گل میں سمجھانی چاہ رہے آجے، اللہ فرماندے نے اگر عمل کریں گا میں تینو سونا ہی رہن دیاں گا، اگر عمل کریں گا میں تینو چنگا ہی رہن دیاں گا، اگر عمل کریں گا میں آلہ وچ شامل کر دیاں گا، اگر عمل کریں گا میں بلندیاں عطا کر دیاں گا، اگر عمل کریں گا میں رفعت عطا کر دیاں گا، اگر عمل کریں گا میں زندگی تیرے قدم
ते निछावर कर दियांगा। अगर अमल करेगा फिर मैं तेरी मिट्टी नू भी सोना बना दियांगा। अगर अमल करेगा मैं आसमान तो फरिश्ते नाज़िल कर दियांगा। अगर अमल करेगा मैं दुनिया ते जन्नत दे सर्टिफिकेट अता कर दियांगा। अगर अमल करेगा मैं सारी कायनात तेरे पीछे लगा दियांगा। अगर अमल नहीं करेगा अल्लाह फरमाते ने सुम्मा रददनाहु असफला साफिलीन, कायनात दे लोगो अल्लाह फरमाते ने मैं फिर तेनू जहन्नम दा बालन बना दियांगा। मैं तेनू जहन्नम दा ईंधन बना दियांगा। मैं तेनू जहन्नम दी नजर कर दियांगा। मैं तेनू जहन्नम च सुट दियांगा अगर अमल नहीं करेगा। कायनात दे लोगो आखिरी गल ते मेरा सलाम है, एक अमल दसना चाहना जिदी वजह तो जन्नत भी मिलेगी, जन्नत अंदर मुस्तफा दा साथ भी मिलेगा। अगर मैं सुनवान ते गुफ्तगू करा मैनू कई घंटे दरकार ने सुनवान नू बयान करन वास्ते, लेकिन मैं एक गल समझानी चाह रहा जे कायनात दे लोगो ओ केड़ा अमल है जिदी वजह तो जन्नत भी मिलेगी, जन्नत अंदर मुस्तफा दा साथ भी मिलेगा। तेरे मेरे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने जेड़ा बंदा फजर दी नमाज दे बाद ते मगरिब दी नमाज तो बाद 7-7 मरतबा ए अमल करदा है, लेकिन अज नौजवानां दी तादाद बैठी है। अज मेरे नौजवान आए ने, मैं एक दर्द फिक्र देना चाह रहा और नौजवानों फजर दी नमाज पढ़िया करो। जेड़ा बंदा फजर दी नमाज पढ़दा अल्लाह रहमतां अता कर देंदा है। उंज ते आशिक रसूल उंज ते मुहब्बत रसूल आखिए ना सड़कां बला करनियां ने, जुलूस कढ़ना है, बड़े नौजवान मिलणगे, लेकिन फजर दी नमाज अंदर ऐसे मस्जिद दा चक्कर लगाया जे अल्लाह दी कसम उठा के कहना 2 सफा नौजवानां दियां नहीं मिलणगियां, 3 सफा नौजवानां दियां नहीं मिलणगियां। है असी पक्के आशिक रसूल, है असी पक्के मुहिब्बे रसूल। और यार अल्लाह अगर चाहता फजर दी नमाज 8 बजे भी रख सकते सन, अल्लाह अगर चाहता फजर दी नमाज 10 बजे भी रख सकते सन। मौलाना ज़करिया यज़दानी साहब स्टेज दी ज़ीनत ने दामत बरकातुहुमुल आलिया, अल्लाह उम्र च बरकत अता फरमाए। अगर अल्लाह ताला फजर दी नमाज रखना चाहते ना ते 11 बजे भी रख सकते सन। अल्लाह ने नींद अंदर क्यों ए नमाज नू रखिया है? अल्लाह फरमांदे ने लियबलुवकुम अय्युकुम अहसनु अमला, मैं वेखना चाहना केड़ा अमल करके आउंदा है, मैं वेखना चाहना केड़ा अपना बिस्तर छड़ के आउंदा है, मैं वेखना चाहना केड़ा अपनी नींद कुर्बान करके आउंदा है, मैं वेखना चाहना केड़ा ठिठर दियां रातां विच वुजू करके आ रहा है। अल्लाह जी की आदर फरमाना चाह रहे जे कायनात दे लोगों, नबी पाक फरमांदे ने आखिरी हदीस है, आका फरमांदे ने जेड़ा बंदा फजर दी नमाज दे बाद ते मगरिब दी नमाज दे बाद 7-7 मरतबा एक कलमे आंदा है, ओ कलमे केड़े कलमे ने? आका फरमांदे ने रज़ीतु बिल्लाहि रब्बा व बिल इस्लामी दीना व बि मुहम्मदिन नबिया। कायनात दे लोगों तर्जुमा किए आंदा रज़ीतु बिल्लाहि रब्बा, अल्लाह मैं तेरी रजा ते राज़ियां, अल्लाह तू मैनू माड़ा खवाया मैं फिर भी तेरे ते राज़ियां। अल्लाह हाफिज़ रिज़वान साहब दी उम्र च बरकत अता फरमाए, बड़ा पुरतकल्लुफ खाना सी, अल्लाह घर अंदर रहमतां दा नज़ूल अता फरमाए। कायनात दे लोगों ये बंदा कहंदा है अल्लाह मैं तेरी रजा ते राज़ियां, अल्लाह तू बादशाह बनाया मैं फिर भी तेरे ते राज़ियां, अल्लाह तू मैनू गदा बनाया मैं फिर भी तेरे ते राज़ियां, अल्लाह तू मैनू ब्रांड पवाया मैं फिर भी तेरे ते राज़ियां, अल्लाह मैनू तू कख पवाया मैं फिर भी तेरे ते राज़ियां। कायनात दे लोगों दूसरे नंबर ते आंदा है वा बिल इस्लामी दीना, अल्लाह मैं दीन इस्लाम ते राज़ियां, अल्लाह मैं नमाज पढ़ के राज़ियां, अल्लाह मैं रोजे रख के राज़ियां, अल्लाह मैं दीन इस्लाम ते अमल करके राज़ियां, अल्लाह मैं दीन इस्लाम नू मन के राज़ियां। तीसरे नंबर ते आंदा वा बि मुहम्मदिन नबिया,
اللہ میں نبی علیہ الصلوۃ والسلام دے نبیوں تے راضیاں اللہ میں آقا دے نبیوں تے راضیاں کائنات دے لوگوں آقا علیہ الصلوۃ والسلام دی گل آئیے میرا پیر خانہ ہے میں گل کرن تو بغیر نہیں رہ سکتا اے میرے ایمان دا حصہ ہے میں تواڈا بھی حصہ پوانا چاہ رہا ہاں آخری گل تے میرا سلام ہے اور جس نبی نے تیرے میرے واسطے مارا کھا دیاں اور جس نبی نے تیرے میرے واسطے بدر تے احد دیاں جنگاں لڑیاں اور جس نبی نے تیرے میرے واسطے شیب ابی طالب 3 سال قیداں برداشت کیتیاں اور جس نبی نے تیرے میرے واسطے اپنے گھر دے اندر محصور ہونا برداشت کر لیا اور جس نبی نے تیرے میرے واسطے اپنے دندان مبارک نو شہید گوانا گوارا کر لیا اور جس نبی نے تیرے میرے واسطے ہجرت نو پسند کر لیا آج اس نبی دی نعت پڑھانا چاہ رہے آجے اس اوج نبی دی نعت وچ حصہ پوانا چاہ رہے آجے اگر میرے نال پڑھ لو گے حصہ پہ جائے گا نہیں تے تساں بھی چلے آ جانے میں بھی چلے آ جانے اللہ دے دربار وچ فرشتے واپس جان گے فرشتے پوچھن گے اللہ دسو اللہ پوچھن گے فرشتے کتھوں آئے ہو فرشتے کہن گے اللہ اسی ککے چک تو آئے ہاں اللہ فرمان گے دسو کی کر کے آئے ہو فرشتے کہن گے اللہ تیرے نبی دی نعت لوگ پڑھ دے سن اسی انہاں دا نام لکھوا کے آئے ہاں اسی انہاں دا نام لکھ کے آئے ہاں کائنات دے لوگوں اج فرشتیاں دی فرشت وچ اپنا بھی نام شامل کروا لو تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں آقا دی نعت پڑھن لگا تساں گج وج کے سبحان اللہ کھڑے او صحابہ کولیاں تے لیٹ کے بولے صحابہ سولی چڑھ کے بولے اج میں ککے چک دی مسجد دا ریکارڈ ٹوٹ جائے اج دے پہلا کدی نہیں سبحان اللہ اس مسجد چ نہ گونجی ہوئے اج پتہ لگے نبی دے غیرت مند نوجوان نے آقا دے غیرت مند محب رسول بیٹھے نے آقا نال پیار کرنے والے بیٹھے نے اج منو بھی پتہ لگے گا حافظ انعام الحق فاروقی صاحب ایم فل سکالر میاں چنو تو تشریف لے آئے نے وہ بھی روز مجمع ویکھ دے نے انہاں دا دل خوش ہو جائے یار سیال کوٹی یہ اینی محبت کر دے نے اینی آقا دے نال پیار تے الفت رکھ دے نے ہمیں جدو شعر مکمل کرا میں ہاتھ دا اشارہ کرا تساں اچھا ہو کے سبحان اللہ کہنا ہے مکے وچ ایک سوہنا آیا رب دی بولی بولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا او دے رتبے دیر نرالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا ایک دفعہ اور کوشش کرو ہاں کہو سبحان اللہ میں دعا کرنا اللہ جڑا اچھی سبحان اللہ کہے اے سال اللہ انہوں حج دی سعادت نصیب فرمائے اللہ جڑا اس تو اچھی سبحان اللہ کہے رمضان وچ اپنی امی نال عمرہ کر کے آئے اللہ جڑا اس تو اچھی سبحان اللہ کہے ہوئے اپنے ابو نال اگلے سال حج کر کے آئے ہن میں نہ دوبارہ پڑھاں گا تو سبحان اللہ دی انج ٹھنڈ دوبارہ پھر پانی ہے مکے وچ ایک سوہنا آیا رب دی بولی بولدا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا نشرہ حسینہ ہاتھ ید اللہ قدمہ تھلے فلک ہے واللہ فلک ہے واللہ دسو کیڑا مل لا سکدے اے ہو جے انمول دا جیڑا بھی او دے لڑ لگ جاوے او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا او کدی نہیں ڈولدا
حافظ صاحب دا حکم ہو گیا ہے، آخری شعر ہے، ویسے تو میں اتنے گل مکا دینی سی لیکن فروقی صاحب دا حکم ہے میرے واسطے، یہ میرے استاد بھی نے، دوست بھی نے، بڑے بھائی بھی نے، کراچی تو لے کے خیبر تک الحمدللہ منو یہ رفاقت نصیب ہوئی ہے۔ ویسے تو میں بھی الحمدللہ سکول ٹیچر ہاں، ایم فل انہاں دے نال ہی کر رہا لیکن اللہ پاک نے انہاں دے نال بہت پیار تے محبت رکھیا تے انہاں دا آرڈر میں موڑ نہیں سکدا۔ انہوں نے اس واسطے کیا کہ لوگاں دا رجحان ویکھ کے ہن میں آقا دی نعت ایسی پڑھن لگنا ہے کہ میں تانوں نہیں کہنا سبحان اللہ کو، تسی آپ ہی سبحان اللہ کہنا ہے، اتنی پیاری نعت ہے۔ یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ سارا جملہ میں پڑھاں گا آخر تے تُس آنکھنے سونیا تیری کیا بات ہے۔ انہاں رضائیاں چدرہ چوتھ بار کڑ کے آنکھنے سجاہت جرت نال چوکے آنکھنے سونیا تیری کیا بات ہے۔ یوں تو سارے حافظ محمد علی صاحب انہاں دی گواہی پال وہ ویڈیو کیمرے اندر، یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ انجتے آدم بھی نبی اللہ نے، انجتے ابراہیم بھی خلیل اللہ نے، انجتے اسماعیل بھی ذبیح اللہ نے، انجتے عیسیٰ بھی روح اللہ نے، لیکن یوں تو سارے صبح لوگ پوچھن راتی جلسہ سن کے آئے ہو، دسو کی سنا کے آئے ہو، ایک کو جملہ یاد کر کے لے جایا جے۔ یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ حشر دا میدان ہوئے گا، نفسا نفسی دا عالم ہوئے گا، جدو سارے انو اپنی اپنی پئی ہوئے گی، جدو سارے کہنگے اذهبوا الى غیری، اس نبی دی نعت پڑھ، جدو سارے انو اپنی اپنی پئی ہوئے گی، اس نبی نو ساڑی پئی ہوئے۔ اس وجہ تے میرے نال مل کے پڑھنا، یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ سجاد جرت نہ چوکے آنکھنے سونیا تیری کیا بات ہے۔ یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ رحمت دو جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری کیا بات ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔